اے پچھلے دن اندر چند دن گزرے نے ضلع قصور دے اندر ٹھیک موڑ دے علاقے اندر اے ویکھو نا زمین دے تنازع تے اے چھوٹی جی گل تے 4 پائی قتل کر دیتے گئے. ایک انہاں دا باپ قتل کر دیتا گیا. چاچے تائے زمین دے تنازع تے میں دسنا ہے چاہنا جتھے رب دا دین نہیں اوتے جہالت ہے. جڑا بندہ نماز نہیں پڑھدا او بندہ جہالت اندر گوتے کھا رہا ہے. اے ویکھ نہ چند ٹکیاں دی خاطر اے زمین دے تھوڑے جے ٹکڑے دی خاطر اللہ دی قسم دل خون دے آنسو رویا ہے. اے چاچے تائے لڑے نے. اے چاچا ہے تے ان دی اولاد ہے. انہیں اپنے 4 پتیجے قتل کر دیتے نے. ایک اپنے سکے ویر نو قتل کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. اے زمین دے واسطے 5 لاچاں بچا دیتیاں گئیاں نے. اور چلے او قتل تے ایک ہی بڑا ہے. اے 5 لاشاں گرا دیتیاں گئیاں نے. آج پتہ چلے آئے او ماں جن دے 4 بیٹے اندیاں آنکھاں دے سامنے قتل ہو جان. او ماں جن دے سامنے 4 بیٹے دے لاشے اندے کر اندر آ جان. اور جن دا شوہر قتل ہو جائے اور جن دے 4 بیٹے قتل ہو جان. اور جن دا کر قبرستان بن جائے. او ماں نہ جیون وچوں نہ مرن وچوں. اور ویرو اج پتہ چلے او جیڑی ماں ہے جن دے 4 بیٹے قتل ہو گئے تے شوہر قتل ہو گیا. آج ماں بیٹیاں دی جدائی اندر بیٹیاں دے غم اندر تے شوہر دے غم اندر او ماں بھی اج فوت ہو گئی. او چلے او کنی جہالت ہے کنی جہالت ہے. اے چند ٹکیاں دی خاطر جانا دے دشمن بننے والوں چند ٹکیاں دی خاطر قتل و غارت کرنے والوں میرے سونے محبوب نے بخاری اندر فرمایا ہے جیڑا بندہ کسے دی ایک بلشت نجائز قبضہ کردا ہے. بلشت تو مراد ایک گٹھ جے ایک بلش زمین تے نجائز قبضہ کرنے والا سونے محبوب نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا رب اندی گردن تے 7 زمینہ دا توق پہنا دے گا. او بننے دے واسطے او تھوڑے جے زمین دے ٹکڑے دی خاطر 5 لاشاں بچان والے او درندے صفت دے بندے قیامت نو کی جواب دے گا. قیامت والے دن کی جواب دے گا. او سوئے ظلم دے نال نہ جوڑ دنیا. میرے استاد میں نو کتے یاد آئے مفتی جماعت مفتی عبید اللہ خان عفیف حفظہ اللہ اللہ صحت والی زندگی عطا فرما دے. او پڑھیا کر دینے او سوئے ظلم دے نال نہ جوڑ دنیا ونڈ لینیاں وارثاں تیریاں نے تو اکلیاں دنیا تو جانا خبراں لینیاں کسے نہ تیریاں نے. او نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل بدیاں چھوڑ تے نیکیاں جوڑ غافل تیریاں ایتھے آخری پھیریاں نے. او تیریاں ایتھے آخری پھیریاں نے. او سچی توبہ کر ہن عبید اللہ نفع مند نصیحتاں میریاں نے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. لوگو کامیابی چاہتے ہو کامرانی چاہتے ہو اگر کوئی بے نمازی ہے اج تو بعد اللہ دے گھر اندر اس ٹائم ہی توبہ کر لو 5 وقت دے نمازی بن لو